الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة
وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات وما في الأرض وهو العزيز الحكيم. هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لأول الحشر ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوا وقذف في قلوبهم الرعب يخربون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. ولولا أن كتب الله عليهم الجلاء لعذبهم في الدنيا ولهم في الآخرة عذاب النار. صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا، عبادت و ریاضت، بزرگی و برتری اللہ خالق کائنات مالک ارض و سماوات دے. اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت مقدس اور اطہر ذات دے. سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا مبارک سلسلہ جاری ہے. گزشتہ خطبے دے اندر ایدی فضیلت اور اہمیت بیان کیتی گئی. اج موقع دی مناسبت دے نال سیرت دا او پہلو بیان کیتا جائے گا جے تو مسلمان اج شاید لا علم نے
اور اپنی ذمہ داریاں چھوڑ چکے نے، حالیہ عالمی حالات انہاں دے متعلق سیرت النبی صلی اللہ علیہ وسلم جو مکمل رہنمائی ملتی ہے۔ 50 سال تو زائد یہود مسلماناں تے ظلم کر رہے نے، یہود دے نال نبی کریم علیہ الصلوۃ والسلام دا بھی واسطہ پیا۔ ہے تے اہل کتاب، اسلام انہاں دے نال میل جول رکھن دا بھی حکم دیندا ہے۔ اگر اے ذمہ ہون، انہاں دی جان اور مال دی حفاظت کرنا بھی اسلامی حکومت کی ذمہ داری ہے۔ اسلام نے انہاں دا ذبیحہ بھی حلال قرار دیتا ہے، اور انہاں دیاں پاک باز پاک دامن عورتاں بھی مسلماناں واسطے حلال کیتیاں نے۔ مگر اس سب دے باوجود اللہ تعالیٰ نے انہاں نو کافر قرار دیتا ہے۔ سورہ حشر دیاں ابتدائی 3 آیات مبارکہ تہاڈی خدمت دے اندر تلاوت کیتیاں۔ اے دے اندر اللہ تعالیٰ نے مدینے دے یہود دا تذکرہ کیتا ہے۔ مدینے دے اندر یہودیاں دے 3 بڑے قبائل سی، بنو قینقاع، بنو نذیر اور بنو قریظہ۔ اے یہودیاں دے 3 بڑے قبیلے سی۔ آپ جدوں مدینہ تشریف لے آئے اور مدینہ دے باسی اوس اور خزرج جنہاں نو اسی انصار کہنے ہاں، انہاں نے آپ نو مدینہ آن دی دعوت دیتی، اور پیارے نبی نے اللہ دے حکم دے نال اے دعوت قبول کر کے ہجرت فرما لے۔ ہجرت تو بعد آپ نے یہود مدینہ دے نال میثاق کیتا، عہد و پیمان کیتا۔ یہود ایک ایسی بدذات نسل ہے کہ ہمیشہ انہاں نے ہر کسے دے نال دھوکھا ہی کیتا ہے۔ عام بندیاں دے نال دھوکھا کرنا تے انہاں واسطے گل ہی کوئی نہیں، انہاں تے نبیاں دے نال دھوکھا کیتا، حتیٰ کہ اللہ دے نال بھی دھوکھا کرن دی کوشش کی تھی۔ قرآن دے اندر کئی مقامات تے اللہ نے اس بات کا ذکر فرمایا ہے۔ غزوہ تبوک دے اندر جدوں منافقین نہ گئے، جڑے پسے پردہ یہود سن، ظاہری طور پر مسلمان بن گئے، آپ نے انہاں دیاں بد خصلتاں دا ذکر فرمایا، اور اسی طرح قرآن دے اندر کئی مقامات تے یہودیاں دیاں بد خصلتاں دا اللہ نے ذکر فرمایا۔ مدینہ دے باسی اوس اور خزرج، انہاں دے اسلام لے آن دی بڑی وجہ بھی اے سی
کہ یہودی انہاں نوں ڈراندے دھمکیاں دیندے کہ ان قریب ایک نبی آن والا ہے جیدی معیت دے اندر اسی تہاڈے نال قتال کران گے اور تہاڈا کلا کما کر دیاں گے، ختم کر دیاں گے۔ یہ اوس اور خزرج دو بھائیاں دی اولاد جیڑی مدینے دے اندر دو بڑے بڑے قبیلے بن گئے، انہاں نوں بھی پتا سی کہ یہود اہل علم نے، اہل کتاب نے، یہ جیڑے نبی دا ذکر کرتے نے وہ نبی ضرور آئے گا۔ اور جدوں سن 1190 دے اندر انصار دا ایک وفد جنہ دے اندر 6 انصار آپ دی خدمت دے اندر حاضر ہوئے، آپ نے موسم حج دے اندر مکہ دیاں منڈیاں دے اندر دعوت اسلام دیتی، اور انہاں مدینے دے 6 باسیاں نو جدوں دعوت ملی، انہاں نے اسے ویلے ہی نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ لیا۔ انہاں جا کے مدینے والیاں نو دسیا کہ جس نبی دے ایسی منتظر سی او نبی مکے دے اندر آ چکیا ہے۔ اگلے سال موسم حج دے اندر 12 انصار آپ دی خدمت دے اندر حاضر ہوئے، انہوں نے اسلام قبول کیتا اور اسلام تے مر مٹن دی بیعت کیتی، جنہوں اسی بیعت عقبہ اولا کہنے ہیں۔ اس تو 1 سال بعد سن 1390 دے اندر 75 انصاری مسلمانہ نے نبی علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک تے بیعت کی تھی اور آپ نو دعوت دیتی کہ اللہ دے رسول تسی ساڈے کول مدینہ تشریف لے آؤ۔ اللہ دا بھی حکم مل گیا، آپ مدینہ تشریف لے گئے، ہجرت فرمائی، اور مدینہ دے اندر جدوں پہنچے تے اوس اور خزرج سے زیادہ تر لوگ مسلمان ہو چکے سی۔ مدینے دے اندر اسلام دی جڑ قائم ہو چکی سی۔ آپ جدوں مدینہ تشریف لے گئے، یہ یہود جیڑے انہاں اوس اور خزرج والیاں نو ڈراندے سی کہ او نبی آئے گا، او دے نال مڑ کے اسی تہاڈے نال جنگ کران گے، تہانوں ختم کر دیاں گے، انہاں اوس اور خزرج والیاں نے تے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے، مگر اے بد نصیب یہود اے اپنی بد فطرت تے قائم رہے، انہاں نے آپ دے کلمے دا انکار کر دیتا، حالانکہ نشانیاں پوریاں پا لیاں، تصدیق ہو گئی، مگر کہن لگے کہ ساڈا تے ذہن یہ سی کہ آخری نبی بنو اسحاق چوں آئے گا، مگر اے تے بنو اسماعیل چوں آ گیا ہے، لہذا اسی انہوں نبی تسلیم نہیں کران گے۔ قرآن کہندا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نو اے ایداں ہی پہچاندے سی جویں اپنے بیٹیاں نو پہچاندے سی، اپنی اولاد نو پہچاندے سی، یعنی آپ دیاں نشانیاں دیکھ کے آپ نو نبی تسلیم نہ کرنا، یہ یہودی و بد خصلت ہے جہاں قرآن نے ذکر فرمایا۔ خیر، یہودیاں دے نال نبی علیہ الصلوۃ والسلام نے ایک معاہدہ کر لیا جڑا میثاق مدینہ دے نام تو مشہور ہے۔ یہودیاں دے نال معاہدہ ہو گیا کہ اگر کوئی دشمن یہودیاں تے حملہ کرے گا، مسلمان بھی انہاں دی مدد کرنگے، اگر کوئی مسلمانہ تے حملہ کرے گا
یہ یہودی پھر مسلمانہ دی مدد کرنگے. اگر مسلمان کسی نو قتل کر دین او دی دیت سارے مل کے ادا کرنگے. اسی طرح اگر یہودی کسی نو قتل کر دین او دی دیت بھی سارے مل کے ادا کرنگے. یہ معاہدہ طے پا گیا جنوں میثاق مدینہ آکھیا جاندہ ہے. اور صرف 2 سال بعد، بلکہ 2 سال بھی نہیں، دوسرے سال رمضان المبارک دے مہینے دے اندر غزوہ بدر رونما ہویا. اور اس غزوہ بدر دے اندر اینا یہودیاں نے اپنا میثاق توڑ دیتا. انہوں نے بدعہدی کی تھی، مسلمانوں دا ساتھ نہ دیتا. اللہ نے مسلمانوں نو فتح عطا فرمائی. انہوں نے یہ سی کہ مکے دا لشکر 1000 تے مشتمل ہے اور ایک چند 100 جنہ دی تعداد مشہور 313 ہے. اے یہودیاں نے دل دے اندر سوچیا اے ختم ہو جان گے، مدینے دے اندر سارے رستے کھل جان گے. اس کر کے انہوں نے مسلمانوں دے نال کوئی تعاون نہ کیتا. اللہ نے مسلمانوں نو فتح عطا فرمائی. انہوں دے اوسان خطا ہو گئے کہ ایک ہی بن گیا. اسی تے سمجھتے سی کہ مسلمانوں نو شکست ہوئے گی، مگر مسلمان تے جنگ جیت گئے. انہوں نے بڑے عذر پیش کیتے. آپ نے انہوں نے معاف کر دیتا. 1 سال بعد غزوہ احد ہویا. بنو قینقاع نے جو یہودیاں دا سب تو بڑا مخالف سی، جو یہودیاں دا سب تو بڑا قبیلہ سی، انہیں مسلمانہ دی مخالفت کردیاں ہویا کفار مکہ دا ساتھ دیتا. میثاق مدینہ دا انہیں کوئی خیال نہ رکھیا. جدوں غزوہ احد دے اندر بھی اللہ نے مسلمانوں نو فتح عطا فرمائی، اگرچہ نقصان کافی ہویا، اللہ نے فتح عطا فرمائی. پیارے نبی علیہ الصلوۃ والسلام نے انہاں یہودیاں نو کٹہرے دے اندر کھڑا کر لیا کہ تسی بجائے اس دے کہ ساڈے نال تعاون کر دے، تسی ساڈے مخالف کافراں دے نال مل گئے. آپ نے سزا دیتی اور اے جڑا یہودیاں دا سب تو بڑا قبیلہ بنو قینقاع انہوں جلا وطن کر دیتا. اس تو بعد بنو نذیر دی واری آئی. انہیں بھی مسلمانہ دے نال بدعہدی کی تھی. آپ نے دوسرے قبیلے نو بھی جلا وطن کر دیتا. پھر غزوہ احزاب دے اندر تیسرا قبیلہ بنو قریظہ، انہیں صرف مسلمانہ دی حمایت و دستک برداری دا اعلان ہی نہیں کیتا، بلکہ مکے دے اندر جا کے مکے دے کافراں نو ابھاریا کہ تسی لشکر لے کے آؤ، مدینے تے حملہ کرو. تسی باہروں حملہ کرو، اسی مدینے تے اندروں مسلمانہ تے حملہ کران گے. ایسے تناظر دے اور حالات دے پیش نظر غزوہ خندق پیش آئی، جنہوں غزوہ احزاب آکھیا جاندہ ہے، جہدے اندر کافران دا 10,000 دا لشکر ہے، 4,000 قریشی اور 6,000 دیگر قبائل دے لوگ مدینے دے اندر آ گئے. اندر ایک بڑا دشمن یہود بھی شامل ہے، مگر جہدے نال اللہ ہوئے انہوں کون مات دے سکتا ہے. میں آج دے حالات یہ بھی انشاءاللہ تہاڈے سامنے رکھاں گا. ویسے تے ہر بندہ جاندا ہے، مگر پچھلے یہود اور آج دے یہود انہاں دیاں بد خصلتاں دا ذکر
جو قرآن نے بیان کیتا اج دے یہود دے اندر بھی وہ خصلتاں پائیاں جاندیاں نے. اور جدوں بنو قریظہ نے بدعہدی کی تھی اللہ نے مسلمانوں نو فتح عطا فرمائی. ایک کافراں دا لشکر ایک مہینہ پڑاؤ ڈال کے مدینے دے اندر بیٹھ کے چلا گیا. اللہ نے تیز آندھی دے ذریعے انہاں دا لشکر بکھیر دیتا, خیمے اکھاڑ دیتے, انہاں نو شکست نال دوچار کر دیتا. ایک کفار مکہ یہ ذلیل ہو کے واپس آ گئے. یہ ہن بنو قریظہ نو کھٹک گئی کہ اس تو پہلے جڑے یہودیاں نے بد عہدی کی تھی انہاں نو تے جلا وطن کیتا گیا سی, مگر ساڈا جرم تے اس نالوں کئی گنا بڑا ہے. اسی انہاں نو ابھاریا, انہاں دا لشکر مدینہ دے اندر لے کے آئے اور مدینے دے اندر اسی خود اعلان جنگ کیتا. آپ دی طرفوں جو امن دا پیغام آیا اسی انہوں خود ٹھکرایا. یہود نو پتہ چل گیا کہ سانو ہن جلا وطن نہیں کیتا جائے گا بلکہ اس تو بھی سخت سزا دیتی جائے گی. آخرکار بنو قریظہ دے جڑے جنگجو سی انہاں نو قتل کر دیتا گیا, جنہاں دی تعداد 400 دے قریب سی, اور باقی عورتاں بچیاں نو اور دوسرے مرداں نو جلا وطن کر دیتا گیا. یہ سارے یہود خیبر دے اندر اکٹھے ہو گئے, بنو قینقاع والے بھی, بنو نذیر والے بھی, بنو قریظہ والے بھی. یہ خیبر دے اندر جمع ہو گئے, خیبر دے اندر اپنی فوج جمع کر دے رہے, طاقت اکٹھی کر دے رہے تاکہ اسی مدینے تے حملہ کر سکیے. مدینے دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ دی مدد دے نال یہود دا صفایا کر دیتا, مگر یہ یہود پھر بھی باز نہ آئے. سورہ حشر دیاں جو آیتاں پڑھیاں اللہ تعالیٰ نے او دا ذکر قرآن دے اندر بیان فرمایا. سب تو پہلے اپنی تسبیح بیان کی تھی, سبح للہ ما فی السماوات وما فی الارض. ہر طرح دی تسبیح اس اللہ دے واسطے جڑا زمین و آسمان دا مالک ہے. زمین و آسمان دے اندر جو کچھ بھی ہے سارا کچھ دی تسبیح بیان کردا ہے. ہر چیز اپنے خالق کی تسبیح بیان کر دیے. وَهُوَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اور او اللہ تے ہر چیز تے غالب ہے, او دے فیصلے بڑی حکمت والے, او دا ہر کم حکمت والا. اللہ نے یہودیاں دا ذکر کرن تو پہلے اپنی ذات دا تعارف کروایا کہ اللہ دی ذات کون ہے, جدی ہر چیز تعریف کر دیے, جدی ذات ہر عیب تو پاک ہے, جدی ذات ہر قسم دے نقص تو پاک ہے, اور او ذات ہر قسم دے فیصلے کرنے والی ہے, ہر چیز تے غالب ہے. هو الذی اخرج الذین کفروا من اہل الکتاب من دیارہم لأول الحشر. اور اوہی ذات ہے جس ذات نے انہاں کافر یہودیاں نو مدینے دے اندروں باہر کڈیا, جلا وطن کر دیتا. او ذات نے اپنی حکمت دے نال, اپنے غالب فیصلے دے نال یہود نو مدینے دے اندروں باہر کر دیتا. لأول الحشر, یہ یہودیاں دے نال اسلام دے اندر پہلا سلوک کیتا گیا, انہاں نو جلا وطن کر دیتا گیا, انہاں نو مدینے دے اندروں باہر کر دیتا گیا, ملک بدر کر دیتا گیا. ما ظننتم ان یخرجوا وظنوا انہم مانعتہم حصونہم من اللہ.
او دنیا والو اے یہود اپنے قلعہ تے مان کرنے والے اپنی طاقت تے مان کرنے والے اے بنو کہنے والے کہ مسلمانہ نے انہاں مکے والیاں نو شکست دے دیتی ہے یہ 313 نے 1000 دے لشکر نو شکست دے دیتی ہے مگر انہاں نو نہیں پتا کہ بنو قینقاع دی طاقت کیسی ہے ساڈے یہود دی طاقت کیسی ہے انہاں نے مکے والیاں دے نال لڑ کے ویکھیا آئے یہ ساڈے نال لڑن گے تے پتہ چل جائے گا کہ لڑائی کی چیز ہے جنگ کنوں کہندے نے اسی انہاں مسلماناں نو پتہ دس دیاں گے کہ یہودیاں دی طاقت کیا ہے یہودیاں دے اندر صلاحیت کیا ہے یہودیاں دی کتنی بڑی فوج ہے یہودی دی جنگی صلاحیتاں دے اندر کیسے ماہر نے انہاں بنو قینقاع والیاں نے بڑا اترایا بڑا فخر کیتا مگر اللہ نے قرآن دے اندر انہاں دے سارے تکبر اور غرور تباہ کر دیتے اللہ نے فرمایا اے بنو قینقاع والے اپنی طاقت دے مان کرنے والے اپنے قلعہ دے مان کرنے والے اپنی فوج دے مان کرنے والے اپنے اسلحہ دے مان کرنے والے مگر اللہ نے انہاں نو ذلیل کر کے مدینے دے اندروں باہر کر دیتا مدینے دے اندروں جلا وطن کر دیتا فآتاہم اللہ من حیث لم یحتسبوا انہاں نو گمان بھی نہیں سی کہ اللہ دا فیصلہ کیویں پورا ہو گیا اللہ نے اپنا فیصلہ کیویں پورا کر دیتا وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ يُخْرِبُونَ بُيُوتَهُمْ بِأَيْدِيهِمْ وَأَيْدِي الْمُؤْمِنِينَ اور اللہ نے انہاں یہودیاں دے دلاں دے اندر مسلماناں دا روب ڈال دیتا جدوں بنو نذیر مکے مدینے دے اندروں کڈے گئے مدینے دے اندروں جلا وطن کر دیتے گئے انہاں دا دل نہیں کر رہا یہ اپنا سارا مال و متا لے کے مدینے دے اندروں جا رہے نے اپنے گھر مکانات اپنے قلعے دیکھ رہے نے یہ مسلماناں نو اللہ نے فتح عطا فرمائی اللہ نے انہاں دے کافراں دے دلاں دے اندر روب پیدا کر دیتا انہاں یہودیاں دے دلاں دے اندر مسلماناں دا روب بٹھا دیتا اور نالے فرمایا فَاتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ او اکھاں والے ہو دیکھو نا اللہ نے نہ یہودیاں دا حشر کی کیتا ہے نہ بنو قینقاع والیاں دا حشر کی کیتا ہے نہ بنو نذیر والیاں دا حشر کی کیتا ہے فَاتَبِرُوا اسرائیل نو کی اسی کہنا ہے او امریکہ والے دیکھو اللہ نے نہ یہودیاں دا حشر کی کیتا ہے او انڈیا والو دیکھو اللہ نے یہودیاں دا حشر کی کیتا ہے او دنیا دے دوسرے کافروں دیکھو اللہ نے یہودیاں دا حشر کی کیتا ہے مگر جڑا عبرت حاصل نہ کرے اللہ انہوں بھی انت کی انجام تک پہنچائے گا اور جڑا اللہ دیا نشانیاں تو سبق حاصل نہ کرے جڑا اے سمجھے کہ او یہودی اور سی آج دے یہودی اور نے اسی انہاں دے نال مل کے سارے مسلماناں نو ختم کر دیاں گے مسلماناں تے فتح پا لواں گے مگر یاد رکھ لینا اے مسلمان جنہ دیہات دے اندر پتھر نے انہاں دیہات دے اندر پتھر ہی نہ سمجھنا بلکہ اللہ دی مدد بھی انہاں دے شامل حال ہے تہاڈے پرتھوی اے تہاڈے بڑے بڑے سٹنگر میزائل اے فاسفورس بمب اے اللہ دی طاقت دے اندر کچھ نہیں مگر اللہ تے دیکھنا چاہ رہا ہے کہ جڑے دنیا دے دوسرے مسلمان نے انہاں دا کی کردار ہے اپنے مسلمان بھائیاں واسطے نکلتے یا نہیں انہاں واسطے کوئی تعاون کرتے یا نہیں انہاں واسطے اپنے دل دے اندر کوئی درد رکھ دے یا نہیں اللہ تے دیکھنا چاہتا ہے جدو ساری دنیا فلسطین تو ہاتھ اٹھا لے گی سارے اسلامی ملک پیچھے ہٹ جان گے پھر اللہ بابیل پیج کے ظالمانو تباہ کرن تے بھی قدرت رکھدا ہے
اللہ تے دیکھنا چاہتا ہے کیڑا کیڑا انہاں مظلوماں دے نال مدد کر کے اپنے آپ نو ثابت کرنا چاہتا ہے کہ میں بھی مسلمان ہاں. انہاں مظلوماں دے نال کھڑا ہو کے کیڑا کیڑا ثابت کرنا چاہتا ہے کہ میں بھی اللہ دے دین تے چلن والا. میرے دل دے اندر بھی اسلام دی محبت ہے, میرے دل دے اندر بھی دین دی محبت ہے, میرے دل دے اندر بھی جہاد دی محبت ہے. اللہ تے دیکھنا چاہتا ہے مگر اللہ کے کوئی مشکل نہیں. ساری دنیا میں اگر فلسطین دا ساتھ چھڑ دے, ساری دنیا میں اگر کشمیر دا ساتھ چھڑ دے, ساری دنیا میں اگر برما دے مسلمانہ دا ساتھ چھڑ دے, مگر ایک ذات ایسی ہے جیڑی ساری دنیا نو تباہ کرن تے طاقت رکھ دی ہے. یہ تو ساڈا امتحان ہے. اسی سمجھ دے ہاں کہ فلسطین دے مسلمانہ نے کوئی ظلم کیتا ہوئے گا جیدی انہوں نے سزا مل رہی ہے. اے اللہ دی انہوں تے ازمائش ہے. میرے بھائیو اے ازمائش انہوں دی نہیں بلکہ ازمائش ساڑی ہے. انہوں نے تے اللہ سرخرو کر ہی دے گا. کیا ہویا اگر 3 گھنٹے دے اندر 1200 فلسطینیاں نے اپنا خون بہا دیتا. 1200 فلسطینی انہاں دا جرم کی ہے کسے ملک تے قبضہ نہیں کیتا, کسے دا حق نہیں ماریا, کسے نو تنگ نہیں کیتا, بلکہ اپنے ملک دے مقبوضہ علاقے او نسلاں جنہ تے بم برسائے گئے, جنہ دیاں اکھاں دے سامنے دودھ پیتے بچیاں دیاں اکھاں دے سامنے انہاں دے والدین تڑپ تڑپ کے مر گئے. انہاں دے والدین جیڑی ماں کولوں امید ہے کہ بچہ یہ سوچتا ہے کہ میری ماں مینوں دودھ پلائے گی, او ماں اس بچے دے سامنے اکھاں ایڑیاں رگڑ رگڑ کے مر گئی. او بچے آج جوان ہو کے اپنا ظلم اکھاں دے اندر سجائے بیٹھے نے. انہاں نے اے ظلم دیکھے آئے. اے آج دے جڑے فلسطین دے مسلمان اے نوجوان انہاں نے او درد سے آئے کہ اپنی اکھاں دے سامنے اپنے ماں باپ نو مردیاں ویکھیا. اے او بچے نے جنہاں نے مٹی کھا کھا کے ساڑھے بچے تے طرح طرح دے دودھ انہاں تے پال دے نے نا. فلسطین دے بچے جنہاں نے مٹی کھا کھا کے گزارا کیتا, گھاس کھا کھا کے, درختاں دے گرے سکے پتے کھا کھا کے, اے مسلمانہ دے فلسطینیاں دے بچے جو آج جوان ہوئے انہوں نے اس بات کو اپنے دل دے اندر بٹھایا کہ اسی مزید ظلم برداشت نہیں کر سکتے. اپنا حق لین واسطے کھڑے ہوئے اور پھر جدیاں اکھاں دے سامنے او دے سارے کارنو خون دے اندر نہلا دیتا جائے, پھر وہ ظالم تے رحم کیویں کر سکتا ہے؟ پھر وہ اے نہیں سمجھدا میں قربان جاواں انہاں مسلماناں تے انہاں فلسطینی نوجواناں تے جیڑے صرف انہاں دے فوجیاں نو نشانہ بنا رہے ہیں. اگر کوئی یہودی عورت پکڑ دے نے انہوں کوئی نقصان نہیں پہنچاؤں دے, کسے بچے نو نقصان نہیں پہنچاؤں دے, بلکہ انہاں دیاں عورتاں اور بچیاں نو تحفظ دین دے نے. صرف انہاں دے ظالم فوجیاں نو نشانہ بنا رہے ہیں. اور او مسلمان میں کہنا قربان جاواں جنہاں نے ایداں دے ماحول چ بھی اپنے پیارے نبی دی سیرت دا دامن نہیں چھڑیا. یہ ساریاں باتاں میرے پیارے نبی دی سیرت چ ملدیاں نے. میں ذرا نبی علیہ الصلوۃ والسلام کی تھوڑی جی سیرت کہ آپ جتھے نبی رحمت نے اوتھے آپ نبی جہاد بھی نے. آپ نے فرمایا مینوں تلوار دے کے بھیجیا گیا ہے, میں نبی الملاحمہ, میں ایک جنگجو نبی ہاں. آپ نے فرمایا
میں جہاد کرنے والا نبی ہاں، اور آپ دا جہاد جدو مدینے دے اندر ہویا، آپ دی کاروائی انہاں یہودیاں دے اتے ہوئی، مدینے دے اندروں ظلم ختم ہو گیا۔ وادی القرا جیڑی غزوہ خیبر دے قریب ایک وادی ہے، اوتھوں دے کئی مظلوم جیڑے مسلمان بھی نہیں، وہ دعا کردے نے کہ اللہ ساڈے اتے مسلماناں نو مسلط کر دے، انہاں مسلماناں نو بھیج دے تاکہ وہ انہاں ظالم یہودیاں دا کلا کما کر دین اور سانو کوئی سکھ دا سا آئے۔ دنیا تے دعاواں کردی سی کہ ساڈے علاقے دے اندر مسلمان فوج آئے اور ظالمہ تو نجات دلائے۔ حضرت خالد رضی اللہ تعالی عنہ جس علاقے دی طرف جاندے، اس علاقے دے مظلوم خوش ہو جاندے کہ ہن ساڈا علاقہ ظلم تو آزاد ہو جائے گا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، آپ دے آزاد کردہ غلام سیدنا ثوبان رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، سنن نبی داؤد دی حدیث مبارکہ، آپ نے فرمایا یوشک الامم ان تدا علیکم کما تدا الاکلۃ الی قصعتها، ان قریب لوگ تہاڈے اتے ایتاں ٹوٹ پین گے جس طرح ایک بھکھا دسترخوان تے ٹوٹ پیندا ہے۔ صحابہ نے پوچھا اللہ دے رسول کیا ساڈی ادوں تعداد کم ہوئے گی؟ آپ نے فرمایا نہیں، تہاڈی تعداد زیادہ ہوئے گی، بل انتم یومئذ کثیر، تہاڈی تعداد تے بہت زیادہ ہوئے گی۔ تہاڈے اپنے ملک ہون گے 56-57 اسلامی ملک ہون گے، یہ میں تشریح کر رہا ہوں۔ آپ نے فرمایا تہاڈی تعداد بہت زیادہ ہوئے گی، وَلَكِنَّكُمْ غُثَاءً كَغُثَاءِ السَّيْلِ، مگر تعداد اس طرح ہی ہوئے گی جویں سیلاب دے اوتے ایک چاک آ رہی ہے۔ تعداد انہاں مسلماناں دی حالت ایک چگ دی مانند ہوئے گی جڑی سیلاب دے اوتے آوندی ہے، اور تھلے سیلاب جڑا ظلم دا سیلاب ہے، کافراں دا سیلاب ہے، وہ انہاں مسلماناں نو بہا کے لے جائے گا۔ آپ نے فرمایا اللہ تعالی تہاڈے دلاں دے اندر انہاں دا روب بٹھا دے گا، اور انہاں دے دلاں چوں تہاڈا روب ختم کر دے گا، اور نال اے بھی فرمایا فی قلوبہم الوہن، فی قلوبکم الوہن، تہاڈے دلاں دے اندر وہن دی بیماری پیدا ہو جائے گی۔ صحابہ نے پوچھا اللہ دے رسول وہن کی ہے؟ آپ نے فرمایا حب الدنیا و کراہیت الموت، دنیا دے نال محبت اور موت دے نال نفرت۔ جدوں ایک کیفیت ہوئے گی پھر کافر تہاڈے تے ٹوٹ پین گے، اسی طرح جویں بھکھا دسترخوان تے ٹوٹ پیندا ہے۔ اج ہر مسلمان اپنی معاشی حالت بہتر کرن تے تلیا ہے، بلڈنگاں بنان تے، بلڈنگاں دی مقابلے بازی تے مسلمان اپنا اصل مقصد پہ بول چکیا ہے، اور اللہ نے انہاں دے اوتے ظالم نو مسلط کر دیتا ہے۔ آج ایک چھوٹا جہا ملک اسرائیل، جنوں اگر ایک اسلامی ملک ہی پہ جائے تو وہ ملک بچ ہی نہیں سکتا، بجائے اس دے کہ 56 اسلامی ملک ہون، اور اسرائیل دی انہاں دے گلے تے انگلی ہوئے، انہاں دے گلے نو دبا کے رکھیا ہوئے، پھر میرے نبی دی حدیث صادق آئے گی کہ اے مسلمان اوہی نے جنہاں دے بارے آپ نے فرمایا سی کہ اے مسلمان بہت زیادہ ہون گے مگر انہاں دی کوئی وقت نہیں ہوئے گی۔ آج دیکھ لو مسلمان غلام نے انہاں کافراں دے، امریکہ دے، اسرائیل جنہیں بینکاں دا جال بچھایا پوری دنیا تے، آج کوئی مسلمان بولدا نہیں۔ اسی تے کوکا کولا پینی نہیں چھڑ سکتے، اپنی اسی کہنے ہیں کہ اسی کی کر سکنے ہیں،
او بھائیو کم از کم اسرائیل دی مصنوعات کا تے بائیکاٹ کر سکنے ہیں نا. اب کوک دیگر 729 نمبر دیا کوڑ دیا جتنی بھی چیزاں اسرائیل دی پروڈکٹ کم از کم اسی او تے چھڑ سکنے ہیں نا. ایک کوک پی کے اسی او دے وچوں 12 روپے اسرائیل نو بھیج رہے ہیں جنہ دے نال او اسلحہ خرید کے فلسطینیاں تے بمباری کردا ہے, فلسطینیاں دا کلا کما کردا ہے. کیا اسی اس ظلم دے اندر شامل نہیں؟ اللہ کے دعا ہے اللہ اگر ساڈے کول کچھ کرن دی طاقت نہیں تے اللہ سانو دعا کرن دی ہمت دے دے. اسی سے صرف یہ سمجھ رہے ہیں کہ ساڈے ملک دے کول فوج ہے, سانو کوئی فکر نہیں, فلسطین اتوں بہت دور ہے, ساڈے اتنے دے کوئی حملہ کرن دا سوچ بھی نہیں سکتا. جدوں اے خیال ذہن دے اندر آ جائے پھر اللہ غزوہ احد دے اندر مسلمانوں بھی شکست کا سامنا کروا دیتا ہے. اسی کس باغ دی مولی ہے؟ تکبر نہ کرنا, نہ فوج تے نہ اسلحے تے, ہر وقت اللہ دے کولوں ڈردے رہنا. آپ نے فرمایا مسلم شریف دی حدیث مبارکہ جیڑا اس حالت دے اندر فوت ہویا من مات علی شعبۃ من انفاق, جیڑا بندہ اس حالت دے اندر فوت ہویا نہ انہیں زندگی دے اندر کدی جہاد کیتا نہ کدی جہاد دا دل دے اندر ارادہ ہی پیدا ہویا, اور جدوں بھی مرے گا منافقت دی موت مرے گا. میرے بھائیو اسی اندر دا اسلام جگائیے, پکے مسلمان بن جائیے. اللہ کے دعائے اللہ سانو اپنے نبی دی سیرت سمجھ کے اتے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے, اپنے نبی دے طریقے دے مطابق چلن دی توفیق عطا فرمائے. اے جہاد میرے نبی دی سیرت تو شامل ہے. میں اگر وہ جہاد تھوڑی سی تفصیلی ہوئی بیان کر دیاں, آپ دے 27 غزوے 87 جنگاں جنہ دے اندر آپ نے حصہ لیا صرف ایک 8 سال دے قلیل عرصے دے اندر, تو میرے بھائیو وہ 8 سال دا قلیل عرصہ دنیا تے ایک امن دا پیش خیمہ ثابت ہویا, دنیا تے امن قائم ہو گیا. اگر آج مسلمان وہی اسلام دوبارہ زندہ کر لین انشاءاللہ پوری دنیا تے امن قائم ہو جائے. اللہ دی توفیق بھی عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.